تھان سے وہ نوجوان بہ گیا. دیکھتا کی ہے دریا کے کنارے کنارے ایک سیب رڑدا آ گیا. ایک اٹھیا جوان تے اٹھایا, اٹھا کے سیب نو کھا لیا. جو سیب پھر سوچتا ہے یار سیب کھا لے تے تینوں پتا ہے کدا بغیر اجازت تو ہی کھا لے تے جے اللہ نے کل قیامت والے دن تیرے تو پوچھیا تے کی جواب دے میں. دیکھنا اینو کہندے نے پرہیزگاری تقوی. اسی تے لوکاں دیاں پیلیاں ہڑپ کر جانے اسی انا کوئی خیر نہیں. خیر ویکھی جائے جو مرضی ہو جائے, پیسے منڈا چک کے لے آوے نا باہروں تے اسی اپنیاں کڑ کے ہاتھاں بنائیاں نے. کوئی گل نہیں پتر لبھی شے خدا دی نہ تھیلے دی نہ پا دی. اے نہیں آکھنا پتر جتھوں لیاندی ہے چک. آسان واسطے نہیں کہہ رہا, شاید کہ تیرے دل میں اتر جائے کبھی بات. میں پہلے کیتا تعلیمات اولیاء کرنا چاہنا. اے نہیں کہنا پتر نو پتر جتھوں لیاندا اینو واپس دے کے جلدی کر واپس دے کے. سوچیا بھئی میں بغیر اجازت تو کھا بیٹھا, جے قیامت والے دن اللہ نے پوچھ لیا کہ اجازت لئی ہے. پھر سوچتے ہیں کہ یہ دریا دے کنارے کنارے رڑدا ہے, یقیناً کو دریا دے کنارے کو باغ ہوئے گا, اتھوں کسے بوٹے تو ٹوٹ کے ڈگا ہونا, ٹر پیا واپس دوان. سفر کردیاں دیکھتے ہیں دریا دے کنارے دے اوتے سیباں دا باغ ہے. جدو باغ دے آئے قریب پوچھیا جی باغ کیدا, دسیا جی فلاں بزرگ نے ایک سید زادے نے انہاں دا باغ ہے. آپ آئے دیکھا ایک بزرگ بیٹھے, بابا جی میں معافی منگن واسطے آیا. بزرگ بھی اللہ دے ولی سن, انہاں ویکھ کے آکھیا پتر کس چیز دی معافی منگن آیا؟ حضور ایک سیب تہاڈی اجازت تو بغیر کھا لیا تے میں اودی معافی منگن آیا. ولی ولی نو پہچاندا ہے, ولی نو پہچاندا. انہاں فرمایا پتر کیڑا سی؟ حضور دریا وچ رڑدا جا رہا سی تے میں او کھا بیٹھا تے مینوں محسوس ہوندا ہے کہ میں تہاڈے ہی باغ دا ہو, چونکہ ہے باغ تہاڈا کنارے تے کسے بوٹے تو ٹوٹ کے ڈگیا. بابا جی ویکھ کے کہنے لگے کہ ایڈا عقیدت والا اور ایڈے تقوی والا بندہ, ایڈے تقوی والا بندہ. کہنے لگے اچھا بیٹا معافی تو مل جائے گی پر پہلے ایک شرط ہے. بابا جی وہ کی؟ کہنے لگے دو کام کرنے پینے. حضور کی فرمایا پہلے تے کچھ عرصہ باغ دی گوڈی کرنی پینی, پھر معافی ملے گی. باغ دی گوڈی کرنی پڑے گی. تے دوجی فرمایا دوسری پھر دساں گا. کچھ عرصہ تک اس نوجوان نے باغ دی گوڈی کی تھی. علماء نے لکھیا بھی کتنے سال کی تھی کہ نہ میں اس بحث وچ نہیں جانا چاہتا. کچھ عرصہ باغ دی گوڈی کی تھی. ایک دن کچھ مہمان آ گئے تے مہمان جدو آئے نا تے بزرگاں نے اس نوجوان نو فرمایا بیٹا کوئی سیب لیا توڑ کے. وہ نوجوان گیا ٹوکری لئی, کچھ کچے کچھ پکے سیب ٹوکری چ پا کے تے لیا کے پیش کیتے. بزرگ ویکھ کے کہنے لگے پترا تینوں اتنا عرصہ ہو گیا باغ وچ گوڈی کر دیا تے تینوں کچیاں پکیاں دی تمیز نہیں آئی؟ تینوں کچیاں پکیاں دی تمیز ہی نہیں. اس نوجوان نے جواب دیتا, نے کہا بابا جی میں ایک دی معافی منگن آیا, میں اج تک ویکھیا ہی نہیں پکا کیڑا تے کچا کیڑا. میں تو سرکار ایک دی معافی منگن واسطے آیا. اللہ ایدا نام تقوی ہے, ایدا نام پرہیزگاری. میں تے بابا جی اودی معافی منگن واسطے آیا. کچھ عرصے تو بعد عرض کی حضور معافی مل سکتی؟ فرمایا پتر تینوں کیا سی دو شرطاں ایک تو پوری کر دیتی, باغ نو گوڈی کیتی ہے. ہن دوسری شرط ہے کہ میری ایک بیٹی ہے جڑی معذور ہے اودے نال نکاح کریں گا. سوچدے نے کہ میں حسین و جمیل ہاں, خوبصورت ہاں, خوب روح ہاں, تے میں معذور نال نکاح کراں جڑی لولی تے لنگڑی ہے اودے نال. پھر اپنے آپ کو مخاطب کر کے آندے نے ایتھے دی اذیت برداشت کر لے, او قیامت والے دن جڑی اذیت ملنی پھر اونوں تو برداشت نہیں کر سکدا. عرض کی تھی ٹھیک ہے بابا جی میں تیار ہوں, میں نکاح کرنے واسطے تیار ہوں. نکاح ہے. علماء نے بڑی دلچسپ بات لکھی, فرماندے نے اے نوجوان جدو اپنی زوجہ دے کمرے چ گیا نا, دیکھیا سامنے حسین و جمیل ایک لڑکی بیٹھی, دیکھدیا واپس آ گیا. حضور میں کمرے چ گیا تے اوتھے تے حسین و جمیل نوجوان لڑکی بیٹھی, تسی فرمایا سی کہ معذور ہے. انہاں بزرگاں نے فرمایا پتر گل سن, اس واسطے معذور آکھیا سی کہ اج تک او اپنے گھر دی دہلیز تو باہر کدی کسے نکلی نہیں, کسے پاسے کسے غیر محرم نو اس ویکھیا ہی نہیں. اپنے کنا دے نال اونے خلاف شرع کوئی گل سنی نہیں. وہ تیری ہی زوجہ ہے, تیری ہی بیوی ہے.
یہ نوجوان دا نام سی حضرت سیدنا ابو صالح موسیٰ جنگی دوست تے بابا جی دا نام سی حضرت سیدنا عبداللہ سومی رضی اللہ تعالیٰ عنہ. اس بی بی جی دے نال نکاح آیا اے دا نام ہے حضرت ام الخیر حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ. اے بی بی حضرت غوث اعظم دی ماں تے او نوجوان غوث اعظم دے ابا جان نے تے بابا جی جڑے باغ دے مالک سن اے سیدنا غوث اعظم دے نانا جان سن. جدو باپ اتنے تقوی والا ہوئے ماں اتنے تقوی والی ہوئے تو پتر سجنا پھر سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی ورگی پیدا ہوگا. میں ایتھے ایک اور اقبال کلندر لاہوری دی گل کراں. وہ کہندے نے گر پندیز درویش بگیری ہزار امت بمیرد تو نہ میری. اقبال کہندے نے میری قوم دی بیٹی تے ماں اگر ایک مرد کلندر دی گل مان لوے نا ہزار امتاں مر سکدیاں نے پر تو نہیں مر سکدی. اقبال کی کرے؟ اقبال آندا ہے اے میری قوم دی بیٹی تے ماں اگر تو سیدہ کائنات دا نقش قدم اپنا لوے تے تیری گود وچ بھی حسین دے غلام اج بھی کھیڈ سکدے. اج بھی تیری گود وچ امام حسین دے غلام کھیڈ سکدے. گرامی قدر حضرات شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ ماں ایڈے تقوی والی باپ اتنے تقوی والا تے جدوں ماں باپ ایڈے تقوی والے ہون سجنا پتر پھر عبد القادر جیلانی ورگے پیدا ہوندے نے. آپ فرماندے نے آپ خود اپنا واقعہ نقل فرماندے نے سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرماندے نے میں جدو مدرسے دے اندر پڑھنے واسطے گیا تو آپ دے کولوں پوچھا گیا سرکار تانوں کدوں پتہ لگا کہ تسی اللہ دے ولی ہو؟ آپ نے فرمایا مینوں بچپن اندر ہی پتہ چل گیا سی کہ میں اللہ دا ولی ہوں. حضور دی نشانی کی ہے؟ آپ نے فرمایا جدو میں مدرسے جاندا سا نا تے انسانی شکل دے فرشتے میرے سجے کھبے ہوندے سن تے جدو مدرسے داخل ہوندے سن تے کہندے سن افسحوا لولی اللہ او بچیو ایتھوں راہ چھڈ دیو بہن دی جگہ دیو اللہ دا ولی آ گیا جے. اللہ دا ولی آ گیا. حضور سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ایک دن میں اپنے مکان دی چھت تے چڑھیا وا. فرماندے نے حج دا دن سی کہندے نے مکان دی چھت تے چڑھیا. مکان دی چھت تے چڑھ کے میں مکے شریف ول توجہ کیتی ہے مکے ول ویکھنا شروع کر دیتا. فرماندے نے اللہ تعالی نے میریاں نگاہاں دے سامنے سارے حجابات پیچھے کر دیتے. آندے نے اپنے شہر دے اپنے مکان دی چھت تے کھڑے ہو کے جدوں میں مکے شہر ول ویکھیا ہے اللہ نے میریاں اکھاں دے سامنے سارے حجابات ہٹا دیتے. کہندے نے گھر دی چھت تے چڑھ کے میں مکہ شریف دیکھ لیا ہے. فرماندے نے میں دیکھ کے تھلے آیا آ کے اپنی اماں جان نو عرض کیتی اماں جان اگر اجازت ہوے تے میرا دل کردا ہے میں علم دین حاصل کر لواں. ماں کہندی ہے ٹھیک ہے بیٹا علم دین حاصل کرنے واسطے چلا جا پر بیٹا جاندیاں میریاں دو گلاں سن لے. اما جان حکم ہوئے فرمایا بیٹا تیرے باپ دی جائیداد دے وچوں 80 دینار میرے کول موجود نے اے بیٹا 40 تیرے نے تے 40 تیرے بھرا دے نے. آپ نے فرمایا اما جان پھر میرے واسطے کی حکم ہے؟ فرمایا بیٹا عبد القادر جڑے 40 دینار نے میں تیری گدڑی وچ سی دینی ہاں کہ پترا جدوں تینوں کدھرے اوتھے جا کے انہاں دی ضرورت پوے کٹ کے استعمال کر لیں. پر بیٹا میری جامعہ ایک گل یاد رکھی اما جان کی گل دیکھ ہن ماں نے کیڑی تربیت کی اپنے بیٹے دی. فرماندیاں نے بیٹا پہلی گل تیری پترا تو اج میرے کولوں جا رہا ہے نا فرمایا ہن دنیا وچ تیری تے میری ملاقات نہیں ہونی بلکہ ہن ساڈی ملاقات قیامت والے دن ہی ہوئے گی. تے بیٹا میری گل یاد رکھی تیری زندگی دے اندر جتنا اوکھے تو اوکھا مردی ویلا آوے پترا کدی زبان تو جھوٹ نہ بولی. اچھا اسی نکے ہوندے سن تیسری چوتھی دی کتاب دے اندر غوث پاک دی کہانی لکھی سی. اج کل تے خیر انہاں نے وچوں نصاب وچوں انہاں اللہ دے ولیاں دے صحابہ کرام دے باب ہی کڈ دتے نا سارے انگریز نے آ کے وچ رکھ دتے. اللہ دے نیک بندے انہاں دے تذکرے موجود سن تے جدوں چھوٹے بچے چوتھی تیسری کلاس دے بچے جدوں انج دیاں کہانیاں پڑھدے سن تے کی خیال ہے انہاں دے ذہن نہیں سن بندے انج دے انہاں دے ذہن نہیں بندے سن. یار ماں نے ایڈی سونی تربیت پتر دی کیتی پتر اوکھے تو اوکھا ویلا بھی آ جائے نا تے پتر کدی جھوٹ نہ بولی. ٹھیک ہے اماں جان. لو جی آپ فرماندے نے میں قافلے دے نال ٹر پیا میں چل پیا اور حضور غوث پاک رضی اللہ تعالی خود اپنی اس بات کو بیان فرما
شہنشاہ بغداد فرماندے نے جدوں میں سفر کر دیا آیا بغداد شہر ول جا رہا اس دور دے اندر بغداد شہر علم دا مرکز سمجھیا جاندا سی فرماندے نے سفر کر دے جا رہے ہیں فرماندے نے سفر کر دیا رستے دے اندر ایک مقام تے جدوں اسی آئے فرماندے نے 60 تو زیادہ ڈاکو انہاں آ کے چاہ کے پھر سانو گھیر لیا فرماندے نے جدوں قافلے والیاں نو ڈاکواں نے گھیرے آئے فرماندے نے ڈاکواں نے لوگاں دے کولوں سامان کھونا شروع کر دیتا فرماندے نے سارا جدوں قافلے والیاں کولوں مال کھو لیا ہے فرماندے نے ایک ڈاکو میرے کول آیا آ کے آندا بچیا تیرے کول کچھ ہے وے سن اللہ دا ولی کی ہوندا ہی آپ نے فرمایا ہاں میرے کول 40 دینار موجود نے جھوٹ نہیں بولیا ہاں میرے کول 40 دینار موجود انہیں سمجھا شاید بچہ ہے مذاق کر رہا ہے کولوں دی لنگ گیا دوجا ہے انہیں بھی پوچھا آپ نے انہوں بھی جواب ہی دیتا کہ میرے کو 40 دینار تیسرا آیا چوتھا بالآخر وہ جڑا بڑا سردار سی نا او دا نام سی احمد نامی ڈاکو سی وہ آیا او دے کول جدوں لے گیا گوشت پاک کہن لگے جی ساریاں کولوں مال لے لیا اے ایک بچہ ہے اینو جنی واری پوچھیا اے آندا میرے کول 40 دینار ہیں اس ڈاکو جڑا بڑا سردار سی ڈاکواں دا انہیں کہا بیٹا تیرے کول کوئی چیز ہے فرمایا ہاں جی میرے کول 40 دینار کتھے نہیں فرمایا میری گدڑی سی انہیں بھی بڑا عجیب جملہ بولیا اگو غوث پاک نے بھی کمال جملہ بولیا انہیں کیا بیٹا گل سن اساں کو تیری تلاشی تے نہیں تیرے تو پوچھے ہی سی تو بچہ سا تو کہہ چھڑدا میرے کول نہیں ہے اساں کیڑا تیری تلاشی لینی سی غوث پاک نے فرمایا ہن 40 روپیہ پیچھے ماں نال کیتے آیا وعدہ توڑ چھڑدا ماں دے نال کیتا آیا وعدہ جڑا ماں نال وعدہ کر کے ہن 40 دینار پیچھے میں جھوٹ بول چھڑدا اللہ اکبر سجنا شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات آقا کریم علیہ السلام دا فرمان جدا مفہوم ہے فرمایا جھوٹ بولن نال یا قسم چکن نال تیرا مال تے وک جائے گا پر اس مال وچ برکت نہیں رہے گی اس مال دے اندر برکت بولو ذرا اسی کوئی چیز بیچنی ہوے نا اسی قسم پہلے چکنے ہاں چیز بعد اللہ دی قسم بھئی ہے نہیں اللہ دی قسم ہے نہیں وہ مال تے سجنا تیرا وک جائے گا پر اس مال دے اندر برکت بولیے ذرا اس مال دے اندر برکت نہیں ہوئی جدو اس ڈاکو نے اتنا جملہ سنا تے عام ڈاکو نہیں ڈاکوؤں دا سردار سی انہیں جدو آپ دا جملہ سنیا تے جسم تے کمبنی چھڑ گئی تے کہن لگا اے دیکھو نکا جا بچہ اپنی ماں نال کیتا ہویا وعدہ نبھا رہا ہے تے جڑا وعدہ اسی اللہ نال کیتا ہے اسی اونوں بھلائی بیٹھے ہیں شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چرچ کردا ہے جناب انج کرو مہربانی کرو مینوں سچی توبہ کراؤ شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اس ڈاکواں دے سردار نے میرے ہاتھ تے ہاتھ رکھ کے توبہ کیتی جدوں اس توبہ کیتی نا تے نال دے ڈاکواں والوں ویکھ کے آکھن لگا آندا تہاڈا کی پروگرام ہے انہاں کہا سردار جی جدوں ڈاکو ساں تے تسی ساڈے بڑے سو اسی تہاڈے نال ساں تے جے ہن تسی توبہ کر لی تے اسی پیچھے تے نہیں نہ رہ سکدے جے کول تسی تربیت لے رہے ہو جے ہاتھ تے رکھ کے ہاتھ توبہ کیتی جے انہاں نوں کہو سانوں بھی سارے نوں توبہ کرا چھڑن شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ فرماندے نے 55 دے زمانے دے اندر او پورے ڈاکواں دے گروہ سارے نوں میں نویں سرے توبہ کرائی کہ مصطفی کریم دے دین دا پیغام دے چھڑیا انہاں ساڈے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت نے جوانی تے جوانی رہ گئی جنہاں 55 دے اندر ڈاکواں نوں مصطفی کریم دا غلام بنا چھڑیا ہے آپ فرماندے نے بغداد شہر وچ آیا میں علم دین حاصل کیتا علماء تشریف فرمانے میں تے ایک جملہ عرض کراں ساڈے عموماً سمجھ دے اچھا غوث پاک رضی اللہ تعالیٰ بغداد آئے علم دین پڑھیا کی کیتا جی علم اج کل تے سمجھ دے جڑا مولوی ہوے آندے نے ولی ہو ہی نہیں سکدا آندے نے جی مولوی دا تے ولی دا کی جوڑ ہی کوئی نہیں آندے نا کئی او نہیں جی مولوی دی لین ہو رہے تے فقیر دی لین ہے میں کہا کی گل مولوی نے فقیر دی ماں ماری جی مولوی دی لین اور فقیر یاد رکھنا ہر ولی عالم ہوندا ہے ہر ولی بولیے ہر ولی عالم ہوندا ہے ہر عالم ولی نہیں ہوندا ہر ولی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ فرماندے نے میں علم دین حاصل کیتا علم دین حاصل کیتا علم دین حاصل کرنے تو بعد بغداد شہر دی جڑی بڑی مرکزی مسجد سی نا اس مسجد دے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ خطیب بھی سن تے 5 وقتہ امام بھی سن غوث پاک رضی اللہ تعالیٰ مسجد امام بھی سن بلکہ جے میں انجا کہاں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ شیخ الحدیث بھی سن شیخ القرآن بھی سن
ساڈے معاشرے جدو مولوی ہوئی آ رہا ہے، خیر مولوی ہوئی حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دی ولایت وچ کوئی شک ہے جی؟ ولیاں دے تاجدار، بلکہ جڑا آپ دے کول آیا آپ نے تے اونوں کتب بنا چھڑیا، شہنشاہ بغداد رضی اللہ۔ آپ فرماندے نے میرا بچپن دا زمانہ سی جدو بغداد شہر میں پڑھدا سا، آپ فرماندے نے اس دور دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دے مرید وہ اللہ دے ولی ایسے سن کہ انہاں دے مریداں دے وچ 17 وقت دے عظیم بادشاہ شامل سن، 17 بادشاہ انہاں دے مرید سن۔ تے فرماندے نے او اللہ دے ولی ایسے نام سی حضرت سیدنا محمد کاکیس رحمت اللہ تعالی علیہ، انہاں دے بارے شیخ بزاز رحمت اللہ علیہ آپ فرماندے نے میں خواب کے اندر نبی پاک کی زیارت کی تھی تو میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار ایس محمد کا کیس دے متعلق جناب دا کی خیال ہے، کی ارشاد فرماندے ہو؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اے انہاں بندیاں دے وچوں میں کہ جنہاں دے اوتے قیامت والے دن میں فخر کراں گا کہ اللہ نے میری امت وچ ایڈے جنے پیدا فرمائے ہوئے ہیں۔ حضرت محمد کا کیس رحمت اللہ بلا دے خطیب سن، اپنے دور دے چوٹی دے خطیب سن، وائس سن، شہر دے اندر بڑی مسجد دے آپ خطیب سن، ہزاراں دی تعداد دے لوگ انہاں دے کول تقریر سننے واسطے جاندے سن۔ غوث پاک رضی اللہ تعالی فرماندے نے میں کیا چلو انہاں دا لوگ واز سنن جاندے نے، اج میں بھی جانا واز سننے واسطے۔ فرماندے نے مسجد وچ پہنچیا، واز کر رہے سن، ممبر تے بیٹھے، فرماندے نے میں جا کے مجمع دے اندر بیٹھ گیا۔ سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے جدو جا کے مجمع اندر بیٹھا وا فرماندے نے حضرت محمد کا کیس رحمت اللہ علیہ آپ دی جدو نظر میرے چہرے تے پئی ہے نا آپ نے اپنے غلاماں والوں ویکھیا جڑے قریب بیٹھے سن، میرے ویکھیا کہ لگے او جوانو آ جڑا منڈا آ کے بیٹھا ہے نا اینو اٹھا کے مسجد دے دروازے تو باہر چھڈیو۔ فرماندے نے ایک بندہ ادھروں اٹھیا، ایک بندہ ادھروں اٹھیا، انہوں نے میرے بازواں تو پھڑیا، پھڑ کے میں نے دروازے تو باہر چھڈ کے آ گئے۔ فرماندے نے میں جدو باہر چھڈ کے آئے فرماندے نے میں انہاں دی اس حرکت تے غصہ نہیں کیتا، چپ کر کے باہر کھڑا رہا۔ فرماندے نے تھوڑی دیر تک باہر کھلوتا رہا وا، پھر واپس آیا، آ کے پھر میں اندر بیٹھ گیا۔ کہتے نے جدو دوسری مرتبہ بیٹھا وا حضرت محمد کا کیس نے پھر غلاماں نو فرمایا آپ نے اس نوجوان نو پھر اٹھاؤ، اٹھا کے مسجد دے دروازے تو باہر چھڈیو۔ فرماندے نے انہوں نے پھر مینوں اٹھایا، اٹھا کے مسجد دے دروازے تو باہر مینوں چھڈ کے آ گئے۔ فرماندے نے پھر بھی میں غصہ نہیں کیتا، تھوڑی دیر میں باہر کھڑا رہا۔ آندے نے پھر میں اندر آ کے جدو بیٹھا، آندے نے جدو تیسری مرتبہ آ کے میں اندر بیٹھا ہاں کہ حضرت محمد کا کیس رحمت اللہ علیہ نے پھر میرے والوں ویکھیا ہے کہ میرے والوں ویکھ کے پھر انہاں بندیاں نوں مخاطب کر کے فرماندے نے او جنیو پہلے اس منڈے نو 2 باری مسجد وچوں باہر چھڈ کے آئے ہو نا، ہن انج کرو اینو چکو تے لیاؤ میرے کول لیا کے کھڑیا کر دیو، اینو میرے کول لیا کے کھڑیا کرو۔ فرماندے نے او دوویں بندے ایک سجے پاسوں پھڑیا، ایک نے میرے کھبے بازو تو پھڑیا، لیا کے حضرت محمد کا کیس دے کول مینوں کھڑیا کر دیتا۔ فرماندے نے جدوں میں قریب کھڑا ہویا حضرت محمد کا کیس رحمت اللہ علیہ اپنے منبر تو تھلے اتر کے حضرت محمد کا کیس نے دعا ہتھاں دے نال میرا سر پھڑیا ہے، سر پھڑ کے میری پیشانی تے بوسا دیتا تے بوسا دے کے فرماندے نے او لوگو سارے کھڑے ہو جاؤ، اللہ دے ولی دی تعظیم کرو، سارے کھڑے ہو کے اللہ دے ولی دی تعظیم کرو۔ لوگو یاد رکھنا جس منڈے نو میں 2 باری مسجد وچوں باہر بھیجیا ہے اس واسطے بھیجیا تاکہ تھانوں پتہ لگ جائے یہ بچہ کوئی معمولی نہیں، یہ بچہ بڑی شان والا ہے، اینو باہر تاو 2 باری بھیجیا ہے تاکہ تسی دھیان نال اس منڈے نو پہچان لو کہ آپ نے جملہ ارشاد فرما کے آپ نے غوث پاک ول ویکھیا، فرمایا اے بیٹا عبد القادر، اے بیٹا عبد القادر، جی جناب حکم ہوے۔ حضرت محمد کا کیس رحمت اللہ علیہ آپ نے اپنا مصلی بھی عطا کیتا، آپ نے اپنا عصا بھی عطا کیتا کہ اپنی تسبیح بھی عطا کی۔ فرمایا بیٹا اے لکھ لو، حضرت غوث اعظم فرماندے نے میں چاہے نماز بھی پڑھ لیا، میں تسبیح بھی پڑھ لی تے میں عصا مبارک بھی بزرگاں دا پڑھ لیا تے محمد کا کیس رحمت اللہ علیہ میرے ول ویکھ کے فرماندے نے بیٹا
اج تے تیرے بچپن دا زمانہ ہی نہ، پر ایک ویلا ایسا آئے گا جدو اللہ تینوں مقام قطبیت تے فائد کرے گا۔ فرمایا اے بیٹا وہ ویلا ایسا ہوئے گا جدو تو بغداد دے منبر تے بیٹھ کے اعلان کرے گا قدمی ہی اللہ رقبت کل ولی اللہ، او لوگو میرا قدم ولیاں دی گردناں دے اوتے وے۔ اے بیٹا جدو تو اعلان کرے گا نا ساری دنیا دے ولی گردناں چکا کے آکھن گے اے عبد القادر تہاڈا قدم صرف ساڈیاں گردناں تے ہی نہیں بلکہ ساڈے سراں تے بھی تہاڈا قدم ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ غوثیہ، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ کہے گا میرا قدم جہان دے ولیاں دیاں گردناں تے تے پوری دنیا دے ولی اپنے سر جھکا کے گردناں جھکا کے آکھن گیا عبد القادر تہاڈا قدم صرف ساڈی گردن تے ہی نہیں بلکہ ساڈے سراں تے بھی تہاڈا قدم ہے۔ کہ میرے امام اہل سنت مجدد دین و ملت کشتہ عشق رسالت فنافر رسول قضائے اولاد بطول سید المناظرین سید المتکلمین غیرت مند سنیہ دا غیرت مند امام۔ میں غیرت منداں دی گل کیتی بغیرتاں دی تے گل ہی نہیں کیتی۔ غیرت مند تہاڈا ویسے اپنا موج میں ویکھ لیا تسی بالکل چپ چپیتے والے ہو، تسی آندے مولوی تیرے تے ہی اعتبار ہے۔ غیرت مند سنیاں دا غیرت مند امام بریلی شریف دے کمرے وچ بیٹھ کے اعلی حضرت نے جدوں اس روایت نوں پڑھیا تے قلم اٹھایا آپ کہندے نے واہ کیا مرتبہ غوث ہے والا رحمت اللہ علیہ اپنے اپنے ہاتھ دے نال انج اپنی داڑھی پھڑی ہے، داڑھی پھڑ کے انج ویکھیا شہنشاہ بغداد والوں کہندے نے اے بیٹا عبد القادر جدوں اللہ تینوں اے مقام عطا کرے اس ویلے اس بابے دا بھی خیال رکھی، اس ویلے میرا بھی خیال رکھی۔ تے اگلا جملہ سننا فرمایا اے بیٹا عبد القادر دنیا وچ بڑے بڑے مرغ بولے بدی نو سوٹ ہوئے ایک باری سبحان اللہ اچھی آواز نال خدا اے عبد القادر دنیا وچ بڑے بڑے مرغ بولے بول کے چپ کر گئے نے، لیکن عبد القادر بیٹا تیرا توتی قیامت تک بول گئی ہوئے گا۔ اے بیٹا بڑے بڑے سلسلے چلے نے تے چل کے بند ہو گئے، لیکن بیٹا عبد القادر تیرا سلسلہ قیامت تک جاری و ساری رہے گا، تیرا سلسلہ قیامت تک چلدا رہے گا۔ گرامی قدر حضرات سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ عظیم شخصیت نے خدا دی قسم انسان تے انسان رہ گئے جن بھی آپ دا حیا کر دین، انسان تے انسان رہ گئے جن بھی آپ دا حیا کر دین۔ علامہ سید عبد القادر اربلی رحمت اللہ علیہ بڑی دلچسپ بات لکھ دیں، فرمانے نے ایک استاد اپنے بچیاں نو نال لے جڑے مدرسے پڑھ دے سن لے کے قبرستان چایا، قبرستان چند گھنٹے پڑھائی کیتی،
ਅੱਛਾ ਤੁਹਾਡੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਨੂੰ ਰਿਵਾਜ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਇੱਧਰ ਖਾਰੀਆਂ ਤੋਂ ਪਰਾਂ ਨੂੰ ਨਿਕਲ ਜਾਈਏ ਨਾ, ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਤੋਂ ਪਰਾਂ, ਤੇ ਉੱਥੇ ਰਿਵਾਜ ਹੈ ਜੇ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਮਰ ਜਾਵੇ ਨਾ ਤੇ ਉਹ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਅੱਬਾ ਸਾਡਾ ਮਰ ਗਿਆ 10 ਦਿਨ ਹੁਣ ਕਬਰ ਤੇ ਪੜ੍ਹਾਈ ਤੁਸੀਂ ਕਰਨੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਵਾਹ ਅੱਬਾ ਤੇਰਾ ਮਰਿਆ ਵਕਤ ਹਾਫਿਜ਼ ਨੂੰ ਪਾ ਦੇ, ਜਾਇਦਾਦ ਵਿੱਚ ਹਿੱਸਾ ਤੂੰ ਲੈਣਾ, ਗੱਡੀਆਂ ਪਿਓ ਦੀਆਂ ਤੂੰ ਸਾਂਭੇ, ਮੋਟਰਸਾਈਕਲ ਤੂੰ ਸਾਂਭੀ, ਮੋਬਾਈਲ ਪਿਓ ਦਾ ਤੂੰ ਸਾਂਭੀ, ਤੇ ਕਬਰ ਤੇ ਠੰਡੇ ਗਰਮ ਮੌਸਮ ਦੇ ਅੰਦਰ ਉਹ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਦੀ ਡਿਊਟੀ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਹਾਫਿਜ਼ ਜੀ ਆ ਫੜੋ ਜੀ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ, ਉਹ ਭਾਵੇਂ ਜਾਂਦੇ 500 ਦਾ ਨੋਟ ਹੀ ਦੇ पूरे 10 दिन तुसी पढ़ना। अल्लाह अकबर, याद रखो शायद कि तेरे दिल में उतर जाए खरी बात। ठीक है साडा ईमान अगर हाफिज़ कुरान भी जाके कुरान की तिलावत करेगा कि अल्लाह ताला ओदा फायदा भी कब्रस्तान वालों ने देगा, लेकिन खुदा दी कसम जे पुत्र प्यो दी कब्र ते खलो के सूरत यासीन पढ़े, मेरे नबी दा इरशाद गिरामी फरमाया जेड़ा बंदा हर जुमे वाले दिन अपने मां बाप दुआ दी या दुआ विचों किसी एक दी कब्र दी जाके जियारत करे नाले सूरह यासीन पढ़े, फरमाया अल्लाह बंदे दी बख्शिश भी फरमा छड़दा है, अल्लाह जहन्नम तो निजात भी दे छड़दा है उस बंदे वास्ते। ਉਹ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਮਦਰਸ ਜਿਹੜਾ ਨਾ ਕਬਰਸਤਾਨ ਚ ਆਏ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨੂੰ ਲੈ ਚੰਦ ਘੜੀ ਪੜ੍ਹਾਈ ਕੀਤੀ, ਪੜ੍ਹਾਈ ਕਰਕੇ ਜਦੋਂ ਕਬਰਸਤਾਨ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨਾ ਜੀ, ਕਬਰਸਤਾਨ ਦੀ ਨੁੱਕਰ ਤੇ ਆਏ ਤੇ ਸਾਹਮਣੇ ਕੀ ਵੇਖਦੇ ਨੇ, ਇੱਕ ਸੱਪ ਸੀ ਕਾਲੇ ਜਿਹਾ ਰੰਗ ਦਾ, ਉਸਤਾਦ ਦੇ ਹੱਥ 'ਚ ਡੰਡਾ ਸੀ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਸੱਪ ਕਿਸੇ ਬੱਚੇ ਨੂੰ ਲੜ ਜਾਏ, ਉਹਨੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ 2-4 ਸੋਟੇ ਮਾਰੇ, ਡੰਡੇ ਮਾਰੇ, ਉਹ ਸੱਪ ਮਰ ਗਿਆ। ਸ਼ਾਗਿਰਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਦੋਂ ਸਾਡੇ ਉਸਤਾਦ ਨੇ ਡੰਡੇ ਮਾਰ ਕੇ ਸੱਪ ਨੂੰ ਮਾਰਿਆ ਨਾ, ਬਸ ਉਹ ਸੱਪ ਦੇ ਮਰਨ ਦੀ ਦੇਰੀ ਹੋਈ ਹੈ, ਅਜੇ ਚੰਦ ਮਿੰਟ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰੇ ਇੱਕ ਝੱਖੜ ਚੱਲਿਆ। ਆ ਤੁਸੀਂ ਵੇਖਿਆ ਨਾ ਸਾਡੇ ਪਾਸੇ ਆਂਦੇ ਨੇ ਬਾਬ ਰੋਲਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਇਹੀ ਆਂਦੇ, ਉਹ ਝੱਖੜ ਜਾਂ ਨਿਕਲ ਕੇ ਚੱਲਿਆ ਜਨਾਬ, ਉਹ ਝੱਖੜ ਇੰਨਾ ਸ਼ਦੀਦ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਉਹ ਚੰਦ ਘੜੀਆਂ ਨਿਕਲ ਕੇ ਉਹ ਗੋਲ ਜਾਂ ਝੱਖੜ ਚੱਲਿਆ। ਉਹ ਬੱਚੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸਾਂ ਵੇਖਿਆ ਜਦੋਂ ਝੱਖੜ ਮੁੱਕਿਆ ਨਾ, ਉਹ ਸੱਪ ਵੀ ਗਾਇਬ ਤੇ ਸਾਡਾ ਉਸਤਾਦ ਵੀ ਗਾਇਬ, सप भी गायब ते उस्ताद बच्चे आखन लै भाई उस्ताद अली गुआ बैठे जैसे, उस्ताद गुआच गया। थोड़ी देर तो बाद उस्ताद अली फिर आए कि पहला जदों गए सन उदों कैफियत कुछ होर सी, जदों आए ते कैफियत बदली। जदों गए सन जुत्ती भी माड़ी जी, कपड़े भी माड़े जाए ते सिर ते जिहड़ी दस्तार बनी सी ओह भी माठी जी, लेकिन मैं गुजारा जरूर करांगा अपने उलमा आगे जुत्ती कपड़े दस्तार टोपी, हजूर मुहद्दिस आज़म पाकिस्तान मौलाना सरदार अहमद साहब रहमतुल्लाह अलैह आप फरमांदे सन खतीब दी टोपी ते जुत्ती एवें दी होनी चाहिए कि दुश्मन वेख के ही मर जाए। अब पिंडा थावां दे ते सच्ची गल करा ते मैनू कोई डर करना चाहिए। अल्हम्दुलिल्लाह या अल्लाह तेरा शुक्र है मेरे दीन दा आलम है, वकार दे नाल जिंदगी बसर करदा पिया, सोना दस्तार सोनी सोटी सोना जुब्बा कुब्बा सोना लिबास होवे ते टौर दे नाल कोई गैर मदहब भी वेखे, कोई बद मदहब भी वेखे, वेख के आखे माशाअल्लाह क्या बात है यार, देखो ए मुस्तफा दे दीन दा खादम जा रहा, चौकीदार मुस्तफा करीम अलैहि सलाम दा जा रहा, खादम हजूर दा जा रहा। उन्हें वेख्या भी पहला जदों गया जुत्ती भी माड़ी जी, टोपी दस्तार भी माड़ी जी, कपड़े, पर जदों हुण आया जुब्बा बेहतरीन, टोपी उत्ते दस्तार जिहड़ी ओह भी जनाब बड़ी शानदार, ते हाथ च डंडा भी कमाल ते पैर जुत्ती भी बड़ी कमाल। उन्हें वेख्या कि उस्ताद जी जदों गैस हो उदों माठी कैफियत सी ते हुण जनाब टौर ही बदली। उन्हें कहा पुत्रो की पुछदे हो, आ जिहड़ा थोड़ी देर पहले मैं इत्थे सप नहीं सी मारिया, ये सप नहीं सा जे, ये जिन सी की सी। अच्छा वैसे मैं बुजुर्गों को सुनिया वो फरमाते ने अगर तुसी घर दे विच हो ते किधरे कमरे च तुहानू कोई सप नजर आ जाए, उस तो थोड़ा जिहा हट के 3 बारी आखो सलामुन अला नूहिन फिल आलमीन, 3 बारी आखो। अगर वो नहीं पढ़ांदा तो फिर कुट धरो। मैं की अर्ज कीता ए वजीफा बुजुर्गों ने दस्सिया, फरमाते ने अगर किधरे तुहानू सप नजर आ जाए ओदे तो हट के साइड ते होके 3 बारी पढ़ो सलामुन अला नूहिन फिल आलमीन। की पढ़ना जी याद कर लो, सलामुन अला नूहिन फिल आलमीन 3 बारी पढ़ो। अगर वो नहीं गया तो समझो ये सप ही है, फिर 2 धरो सुखी चीज ते काम मुकाओ। जे जिन होएगा तुहाडे पढ़दे सारो उड़ जाएगा, टुर जाएगा। मैं किबला खुद अजमाया जी, मेरे घर दे नाल हवेली साडी, वो मैं देखा तो चंगा मोटा था,
وہ مینوں بیٹی نے آ کے دسیا کہ ابو جان وہ حویلی میں بہت بڑا سانپ ہے. میں جلدی نال آیا تو دیکھیا جو بوئے دے وچ میں پڑھیا اجے پہلی باری پڑھیا سلام علی نوح فی العالمین تے پڑھ دیا میری اکھ انج بند ہوئی نا انج جھپکیا تے ویکھیا سپ گیا. حقیقت سپ گیا. اور یہ وظیفہ بڑا بڑا اگر وہ جنات وچ ہوئے گا تے فوری غائب ہو جائے تے جے سپ ہویا تے پھر اوتھے ہی رہے گا. 3 باری پڑھو سلام علی نوح فی العالمین اگر غائب ہو گیا تو سمجھو اے جنات وچ سی سپا چ تے جے نہ غائب ہوے تے پھر 2-4 دھر دیو کام مکے گا. اللہ اکبر. تے ایک ہور بھی پنڈ تھاں تے دس دیاں اے جدوں تسی احباب باہر ڈیریاں شیراں تے جاندے ہو تے کیونکہ ڈیریاں تے واش روم نہیں نہ بنائے کئیاں دوستاں نے تے اوتھے پیشاب کرنے دا جو دل کر پوے یا کوئی طبیعت ایسی ہوے کہ پیشاب آ جائے تو اوتھے طریقہ کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دی روشنی دے اندر اس کرا کیونکہ نال نال تعلیمات تے تعلیمات دے وچ چیز ضروری سمجھنا. معذرت چاہنا مت آکھو مولوی نے شعر گھٹ پڑھے نے میں شعراں نالوں زیادہ اے تعلیمات نوں زیادہ ترجیح دینا ہوں. ٹھیک ہے جی. اچھا اگر تانوں پہلیاں کدھر پیشاب کرنا پے گیا تے تساں ویکھیا عموماً کھڈاں ہوندیاں نے کھڈاں تے ساڈے بچے بڑے شرارتی ہوندے نے تے کھڈے وچ پیشاب کرنا. نبی پاک علیہ السلام نے منع فرمایا. سرکار علیہ السلام نے فرمایا وہ جڑے سوراخ ہوندے نے انہاں وچ پیشاب نہ کرو. کیوں؟ فرمایا ہو سکدا ہے کوئی موذی جانور بیٹھا ہو یا جن بیٹھا ہو. بلکہ علماء نے لکھیا حدیثاں دے وچ روایات وچ وہ ایک صحابی سن وہ اس طرح سوراخ سی تے انہاں پیشاب کیتا وچوں ایک جن باہر نکل آیا. انہیں نکلدا سار صحابی رسول دی جان کڈ دی وہ صحابی رسول دا وصال ہو گیا. اس واسطے علماء نے لکھیا فرماندے نے اس جگہ تے اگر تسی باہر پیلیاں چ بھی گئے ہو نا تے آ میرے لو ویکھو اپنا پیر اے 3 باری زمین تے مارو 3 باری پیر زمین تے مارو تے جڑی واش روم میں جان لگیا دعا پڑھ دے ہو نا چلو جنہاں نہیں آندی سویرے قبلہ مفتی صاحب کو آ کے یاد کر لیا. الحمدللہ اے پڑھو. اگر پیر 3 باری مارو گے نا اگر کوئی اوتھے کوئی جن شن ہویا تو اٹھ کے ٹر جائے گا. ہاں کیونکہ حدیث شریف میں فرمایا اس زمین دے اوتے بندیاں نالوں چوکھی تعداد جنات موجود نے. سرکار فرماندے نے اگر اے تواڈے موڈیاں دے اوتے 2 فرشتے نہ ہون تے اے جن تانوں دینے ہی چک کے لے جائے. جی یہ حقیقت بات. بلکہ بزرگان امام جلال الدین سیوطی رحمۃ اللہ نے پوری کتاب لکھی جنات دے حالات جنات دے حالات پوری کتاب اتنی موٹی لکھی حضور امام جلال الدین سیوطی رحمۃ اللہ. انہیں کیا پترو جڑا ایتھے ماریا سی نا سپ وہ سپ نہیں سی وہ جن سی. کہندا جدوں میں ماریا اس تو بعد جڑا چکھڑ چلیا نا اس چکھڑ دے وچ کچھ جن آئے نے انہاں مینوں چکیا ایتھوں چک کے لے گئے اگے ایک سی دریا او دریا دے وچوں گوتا دان ہو کے تے مینوں لے گئے ایک جگہ تے میں ویکھیا بڑا بڑا ایک محل سی. جدوں مینوں محل چ لے کے گئے نا آندا میں سامنے کی ویکھنا وا ایک تخت لگا ہے تے تخت دے اوتے ایک بادشاہ بیٹھا ہے تے او دے بالکل سامنے او جڑا سپ میں ایتھے ماریا سی نا او دے سامنے او ایک نوجوان لیٹیا سی. نوجوان اوتھے مریا پیا. انہاں نے جدوں مینوں او دے سامنے کیتا نا بادشاہ دے تے انہیں کہا اے کون جے؟ انہاں کہا جی اے اس منڈے دا قاتل ہے. کہندا میں آکھیا او بھائی میں نہیں جے ماریا اینوں. انہاں کہا جناب ایسے بندے نے ہی اس تواڈے منڈے نوں ماریا. کہندا کہ او اس بادشاہ دا منڈا سی شہزادہ سی. انہاں کہا جی تواڈے منڈے نوں ایسے نہیں ماریا. او استاد کہندا میں کہا او بھائی میں نہیں ماریا. انہیں آکھیا او جڑے جنات سن انہاں کہا سردار ساڈے بادشاہ ساڈے کول دلیل ہے اے جڑا اس مولوی ہاتھ سوٹا ہے نا اے سوٹے نوں ویکھ لو اس منڈے دا خون لگیا یہ خون لگیا. وہ کہندا جدوں میرا سوٹا ویکھیا تے واقعی میں سوٹے نال ماریا سی تے خون لگا سی. انہیں کہا بادشاہ جی جناب گل ہے میں ماریا اے سپ اے جڑا نا خون لگا اے دا نہیں میں تے ایک سپ نوں ماریا سی. انہیں کہا گل سن او سپ نہیں سی او میرا منڈا ہی سی تو اینوں ماریا. جدوں پک ہو گیا کہ بھئی ایسے نہیں ماریا بادشاہ او جنات دا آکھن لگا انج کرو ادا سر اڑاؤ گردن قلم کرو. آندا انہاں نے انج جدوں تلوار چکی ہوئی ہے نا انج تلوار چکی آندا میں اوتھے کھلوتیا منہ کیتا بغداد تواڈے چپ تو بھی صدقے جاواں اللہ دی. اے پنڈ دا نام کی ہے جی نظام پورا. جڑے اگے ہی نظام والے ہون انہاں نوں نظام دی ضرورت کیڑی ہے؟ اللہ اکبر سبحان اللہ تے فرماؤ ذرا ایک باری پیار سبحان اللہ. آندا منہ بغداد کیتا میں کیا سرکار غوث اعظم نظر کرم خدا را سر
تانوں بھی ہے نظر کرم کی ضرورت ہے مل کے آخو ذرا سرکار غوث اعظم نظر کرم خدا را میرا خالق کا صبر دو میرا خالق کا صبر دو میں مرید ہوں تمہارا سرکار غوث اعظم نظر کرم خدا مینوں لگدا مفتی صاحب تواڈے بندے شعر و شاعری پسند کردے نے سرکار غوث اعظم نظر خدا جوانا آگے گزارا سے جڑے انج کر کے بیٹھے ہو گوڑے تواڈے ہی نے آئے بھی تواڈے نال نے انشاءاللہ جان کے بھی تواڈے نال انج ایک واری ہاتھ چوک کے آکھو سرکار غوث اعظم نظر کرم خدا را سرکار غوث نظر کرم خدا را میرا خالق کا صبر دو میرا خالق کا دیے عرض کرنے دی دیر ہوئی ہے دیتا سی آسے جلدی کر اے او بندہ جن نے میرے پتر نو مارے ہے جلدی کر ایسے دربار اندر میرے سامنے اس بندے دا گردے اس بندے دی گردن قلم کر دے ادھر جلاد ایک قدم اگے چکیا ہے ادھر اسے ٹائم اسے بادشاہ دی عدالت دے اندر انہاں دا ایک قاضی سی قاضی جلدی دے نال میرے تے اس جلاد دے درمیان آ کے کھڑا ہو گیا انج ہاتھ کر کے آکھن لگا بادشاہ سلامت اینو نہ مروایا جے بادشاہ کھن لگا کیوں نہ اینو مرواوا اے بندہ ہوے جن نے میرے پتر نو قتل کیتا ہے تے او قاضی کہن لگا بادشاہ ٹھیک ہے مان لیا اینے تہاڈے پتر نو قتل کیتا ہے پر گل وے اے بندہ آمن جے شہنشاہ بغداد دا مرید ہے شہنشاہ بغداد دا مرید کہتے ہیں جدو جنہاں دے بادشاہ نے اتنا جملہ سنیا ہے اتنا جملہ سنیا ہے کہ جلاد واللہ ویکھیا میں رک جا اے شہنشاہ بغداد دا غلام میرا تے میں بھی تے شہنشاہ بغداد دا غلام اللہ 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 مرتبہ بغداد والے پیر دا اللہ اللہ مرتبہ بغداد والے پیر دا اللہ خبردار ہوئے انہوں نے کچھ نہ آکھی جے نے جا کے شہنشاہ بغداد دی بارگاہ جو میری شکایت لا دیتی تھی پھر بس ایتھے رک ٹھیک ہے مک جا آندا ہے او جنہ دا بادشاہ کہنے لگا یار گل سن مولوی صاحب آئے تھے آؤ چلو اے جو ہونا سی ہو گیا جو ہونا سی ہو گیا ہن مہربانی کرو میرے پتر دا جنازہ بھی تسی پڑھا جو جنازہ آندا میں جنازہ پڑھایا تے انہیں کہا بھی گل سنو او جنوں
اے مولوی صاحب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے خادم نے تے جنازہ میرے پتر دا پڑھایا سو تے ہن انج کرو اینو کپڑے بھی چنگے دیو تے اینو دستار بھی چنگی دیو سر تے بنن واسطے جُتی بھی چنگی دیو تے ہاتھ وچ عصا بھی سونا دیو اس ویس نو آندا آ جو کچھ میں لے کے آیا نا اے حضور غوث پاک دے صدقے جی سب کچھ ملیا جے مینوں اللہ شہن صاحب وہ بندے تے بندے رہ گیا خدا دی قسم بندے تے بندے رہ گیا جن بھی غوث پاک دے غلام نے جنہ دی گل کیتی تے کئی جن ایسے نے وہ عجیب ہی جن نے ہاں وہ عجیب جن نے وہ عجیب ہی جن نے وہ منن دے ہوندے ہی نہیں اللہ اکبر سنو اچھا گل سنو شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت کے بعد شہادت ہوئی ہے 470 ہجری یا دوسری روایت پیش نظر 471 ہجری کتنے جی علماء تشریف فرمانے ذمہ داری نہ بات کر 470 ہجری یا 471 یہ دو روایات کتب تواریخ اور سیر موجود 470 یا 71 ہجری کے اندر آپ دی ولادت کے بعد شہادت ہوئی آپ دی ولادت تو تقریباً 250 سال پہلا ولادت آپ دی ولادت تو 250 سال پہلے اہل بیت رسول دے ایک امام جنہاں نو 11ویں امام آکھیا جاندا ہے حضرت سیدنا امام حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ میں کی نام لیا جی حضرت سیدنا امام حسن عسکری رضی اللہ عنہ جنہاں دا مزار پرانوار سامرا شہر دے جنہوں سرمن رائے بھی آکھیا جاندا ہے یا سرہ من رائے بھی آکھیا جاندا ہے جی اے بغداد شہر تو قریب تقریباً 150-200 کلومیٹر دے فاصلے اللہ تعالیٰ نے موقع عطا فرمایا جی میں اوتھے بھی حاضری دیتی حضرت سیدنا امام حسن عسکری دے مزار شریف انہاں دی ولادت کے بعد شہادت مدینہ شریف وچ ہوئی غالباً 203 ہجری دے اندر آپ دی ولادت ہوئی وقت گزریا ایک دن حضرت امام حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے سن تو بیٹھیاں آپ اپنی جگہ تو اٹھے تو آپ نے اپنا جائے نماز پڑھیا کی پڑھیا جی تواڈے پاسے بھی جائے نماز آندے نے کہ یا نماز آندے نے میں کئیاں تھاواں تے پنڈاں تے ویکھیا میں کہ یار مصلی ہے او منڈیا او جاؤ تو یا نماز لیا پڑھ کے کی آندے نے جی یا نماز جبکہ یا نماز نہیں ہوندا لفظ ہوندا جائے نماز یعنی وہ چیز جدے اوتے کھلو کے نماز پڑھنی ہوندے نے جائے نماز ٹھیک ہے نا اچھا آپ نے وہ جائے نماز پڑھیا تے اپنے مرید ول ویکھیا فرمایا بیٹا گل سن جی حضور فرمایا اے پڑھ غلام نے پڑھ لیا حضور ادا کی کرنا ہے فرمایا اینو سانبھ کے رکھنا ہے اے حضرت امام حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ اپنے مرید نو فرمایا بیٹا اینو سانبھ کے رکھنا ہے غلام نے پڑھ کے سینے نال لایا کہ اے پیر دا مصلی ہے نا جی پیر دا جان این پڑھ کے سینے نال مرید عرض کر رہا ہے یا سرکار اے فرماؤ میں جائے نماز دا کی کرنا ہے حضرت سیدنا امام حسن عسکری رضی اللہ تعالی عنہ نے فرمایا بیٹا اینو اپنے گھر لے جا کہ جا کے اینو سنبھال کے رکھ لے حضور دسو نا اس جائے نماز دا کرنا کی ہے آپ نے فرمایا بیٹا ایک وقت ایسا آئے گا ایک سید زادہ آئے گا نسل رسول آئے گی جدا نام عبد القادر جیلانی ہوئے گا اے جائے نماز تو اس عبد القادر جیلانی نو میرے والوں پیش کر دینی ہے
خادم عرض کردا حضور یہ ہو سکتا ہے اس بندے دے نال میری ملاقات نہ ہوئے، فرمایا اگر تیری ملاقات دے نال نہ ہوئے تے انج کری اپنے آخری ویلے وچ اے مصلا اپنے پتر نو دے دیں، پتر نو آکھی جے او دی ملاقات شہنشاہ بغداد دے نال ہو جائے تے اے جائے نماز انہاں نو پیش کر چھڑے، اگر او دی ملاقات نہ ہوئے او اپنے آخری ویلے اپنے پتر نو وصیت کر جائے، حتیٰ کہ نسل در نسل چلدیاں کدو عبد القادر جیلانی پیدا ہون، کدو بغداد دی سرزمین سے آ جان تے اے مصلا چک کے انہاں دی بارگاہ وچ پیش کر دے آئے۔ حضرت غوث پاک کی ولادت تو تقریباً 250 سال پہلے، تقریباً 250 سال پہلے حضرت سیدنا امام حسن عسکری رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت دی بشارت دے کے گئے کہ نال اپنا جبہ بھی دے کے گئے۔ سجنا کون؟ عبد القادر جیلانی نے، او عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ نے جنہ دے متعلق علماء نے کتب تواریخ اور سیرت لکھے ہیں۔ کہتے ہیں شہنشاہ بغداد ایک دن اپنے خادمان نال لے کے بغداد شریف کے اندر ایک محلے وچ آئے، کس محلے وچ آئے جس محلے کے اندر ایک فقہ دے بڑے بڑے امام لیٹے نے جنہ دا نام نامی اسم گرامی سیدنا امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ ہے۔ جدو جناب غوث اعظم رضی اللہ تعالی عنہ امام احمد ابن حنبل دے مزار تے آئے، ادھر غلاماں نو لے کے جدو غوث پاک امام احمد ابن حنبل دی قبر تے آئے نے، امام احمد ابن حنبل اپنی قبر وچوں باہر تشریف لے آئے، اپنی قبر وچوں باہر تشریف لے کے آئے تے باہر جدو آئے ہاتھ وچ ایک قمیض پھڑی ہے تے قمیض انج کر کے عبد القادر جیلانی ول کر کے کہندے نے اے عبد القادر اس ویلے شریعت دے طریقت نو جانن والا ہے کہ تو ہی ہے، اے قمیض لے لو۔ او شہنشاہ بغداد سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ کہ آپ کی کرامات نے سنو، شہنشاہ بغداد کی تعلیمات دے وچ بھی کہ آپ کی لکھ دے نے، شہنشاہ بغداد سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی غنیت الطالبین وچ لکھ دے نے جنہیں بیٹھے ہو اہل سنت بیٹھے ہو اپنے عقیدے تے ناز کریا کرو، تہاڈا عقیدہ کسے انگریز نے مور نہیں لائی، کسے کو پارلیمنٹ چوٹھا دے عقیدے تے مور نہیں لگی، بلکہ تہاڈا عقیدہ او عقیدہ ہے کہ سلف صالحین دا عقیدہ ہے۔ سیدنا غوث اعظم عبد القادر جیلانی فرماندے نے، آپ فرماندے نے الفرقۃ الناجیہ وہی اہل السنت والجماعہ، فرماندے نے جڑا نجات پان والا گروہ ہے نا او دا نام اہل سنت و جماعت ہے۔ شہنشاہ بغداد سیدنا عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں جڑا نجات پان والا گروہ او دا نام اہل سنت و جماعت ہے۔ اور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ ایک اور بڑی دلچسپ بات بیان کر دینے غنیت الطالبین کے اندر آپ دے کولوں پوچھیا گیا جناب اے تے فرماؤ نماز تراویح جڑی پڑھنی آ ایدیاں 8 رکعتاں نے 12 نے 17 نے کنیاں رکعتاں نے تے غنیت الطالبین دے اندر شہنشاہ بغداد فرمانے نے او لوگو سن لو نماز تراویح دیاں رکعتاں فی نے کنیاں رکعتاں سارے بولو جڑے پڑھ دیو ویو بولو ذرا باقی میں شک چوکی چ رہے جی۔ اچھا اگے تو چلو دوجیاں نو اسی دلیلاں دئی دیاں سن جی وی نے ہن ساڈے کئی اپنے آندے نے جی تھک جائیدا کھلو کھلو اسی ادھر ذرا ٹر جانے چھتی فارغ ہو کے آ جائے۔ پیران پیر سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی فرماندے نے تراویحاں دی رکعت کنی ہے؟ ماشاءاللہ بولو ذرا ودی نو 100 ٹوئے مرنا ادھر ہی ہے جدن اودے لو آ جانی، بولیا نہیں جے بندہ مردا مردے تے مولوی سارے ہن کدن دے مر جاندے۔ فرماندے نے غوث اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے نماز تراویح رکعت کنیاں نے؟ 20 رکعتاں نے۔ اور سننا ذرا شہنشاہ بغداد سیدنا غوث الاعظم عبد القادر جیلانی آخری بات درج کراں گولڑا شریف کے عظیم تاجدار حضرت قبلہ پیر سید محمد قبلہ بابو جی سرکار رحمت اللہ علیہ پیر سید نصیر الدین نصیر دے ابا جان
آپ بیان کر دیں. آپ فرماندے نے ہری پور ہزارے دا علاقہ، فرماندے نے میں اس علاقے میں تقریر کرنے واسطے گیا. آندے نے مسجد دے اندر اہتمام سی. آندے نے جا کے میں منبر دے بہ گیا تقریر کرنے واسطے. آندے نے بالکل میرے سامنے ایک بندہ بیٹھا سی. فرماندے نے چہرہ بڑا نورانی سی اس بابے دا. سر دے اوتے بڑی سونی دستار بنی ہے، بڑا سونا لباس بے تن کیتا ہے. فرماندے نے جدوں اس بندے والوں ویکھیا تے میرے دل وچ خواہش پیدا ہوئی کہ میں اس بندے دے نال ملاقات کراں. کہندے نے میں اپنے آپ نو آکھیا جدوں محفل مکے گی اس بندے نو بلا کے اے نال مصافحہ کراں گا. بندہ بڑا سونا لگدا ہے، اینے مصطفیٰ دی سنت داڑھی بھی رکھی ہے، سر تے امامہ بھی سجایا ہویا. حقیقت گل ہے، داڑھی رکھی ہوے چہرے تے مصطفیٰ کریم دی سنت سمجھ کے تے سر تے امامہ بھی سجایا ہوے تے بندہ لگدا ہی سونا ہے. کیوں جی؟ اچھا اج کل تے بابے بھی خدا دی قسم جدید ہو گئے. بابے اج تک 20-25 سال بابیاں نو ویکھیدا سی، پاویں داڑھی نہیں سی نہ رکھی ہوندی، او پرنا ایک رکھدے ہوندے سن سر دے اوتے بابے. اج کل بابے بھی جناب پاپ شاپ وا کے پھردے ہوندے. ہاں جی صحیح گل ہے، مذاق نہیں کردا پیا. مسجد وچ ویسے بھی کہکا مار کے ہسنا اپنی قبر نو ہنیرا کرن والا صاحب ہے کہ اسی مسجد اندر قبر دا ہنیرا لین نہیں اوندے، اسی تے قبر دا چانن لین واسطے اوندے. آکھنا پیندا ہے ہر جمعے والے دن او بھائیو جڑے مسجد تے نماز پڑھن اوندے ہو کم از کم یار سر تے ٹوپی کپڑا لے کے آیا کرو نماز پڑھن. یہ سرکار دی سنت ہے مبارک، سر دے اوتے دستار بننا اور ٹوپی پہننا. فرماندے نے وہ بندہ سامنے بیٹھا مینوں بڑا اچھا لگا. میں کیا اس بندے نو ملاقات کراں گا بعد وچ ملاں. فرماندے نے جدوں محفل برخاست ہوئی کہندے نے تمنا میری سی کہ میں اینو ملاں گا. فرماندے نے لیکن جدوں محفل مکی او بندہ آپ ہی اٹھ کے میرے کول آ گیا. وہ بندہ آپ پہ اٹھ کے میرے کول آیا، کہنے میرے نام مصافحہ کیتا. فرماندے نے جدوں سلام